اج رات برکتاں ہی برکتاں، فرشتیاں دا نزول، اللہ دی بے پایاں رحمت، او دا فضل، او دا احسان، او دا کرم، تے جو این جھولیاں جڑانا پھیلا پھیلا کے جو منگو گے اللہ رب العالمین عطا فرمائے گا۔ ہاں جی، جو بھی منگو گے رب کو رب تانوں عطا فرمائے گا۔ تے اس رات شرمانا نہیں۔ اے پاکستان کس واسطے بنیا؟ لا الہ محمد بس اس واسطے بنیا۔ انہاں تے اللہ دا عذاب نازل ہونا ہے اور ہو رہا۔ ہاں اسی کی کر، اسی تے مسکین لوگ ہاں، اسی تے انہاں مسیتاں دے دروازے توڑے، اسی پھر بھی چپ رہے اسی سارے، لیکن اے ساڈی چپ ایویں تے نہیں نہ جانی۔ ہاں ایک ایویں تے نہیں جانی، او تے کارو غضب کولو تو کوئی نہیں نہ بچ سکدا۔ وہ جڑیاں ساڈے اندروں آواں نکلدیاں انہاں نوں پھر اس دن اسی پوچھاں گے، جویں امیہ نسیا نا بدر وچ موٹا، ہاں جی ایڈا ٹھلا امیہ جڑا حضرت بلال نو کٹدا سی تے بدر وچ نسیا، اسی ایک دن انہاں نوں کہنا او بلاؤ اپنے یار نپے گئے تواڈے، او تواڈے یار نائل ہو گئے، او تواڈے یار او جیلاں وچ جا رہے نے، نپو اپنے یاراں نوں۔ اسی تے ساڈی تے پوری لین ملی صدیق اکبر تک، کیوں جی اساں حضور دی عزت تے پہرا دیتا ہے، اور سانو دنیا آخرت ہن بھی انعام مل رہا ہے، پھر قیامت نو بھی لبنے، اور ہاں جی نعرے لگنے۔ میرے آقا نے بلا بلا کے کہنا بلاؤ ہے میری خاطر کنے کنے مارا کھاتیاں، اور بلاؤ ہے میری خاطر پگڑیاں کنے کنے کھلوائیاں، بلاؤ ہے میری خاطر ہتھکڑیاں کنے کنے لوائیاں، بلاؤ ہے میری خاطر پرچے کنے کنے کٹوائیں۔ کیوں جی اوتھے تو اودن قیمت پینی تے اوتھے صرف ہونا رسول اللہ نے، اور تے ساری دنیا چپ ہونی، بولنا رسول اللہ نے اس دن۔ ہاں 1,24,000 نبی تے رسول بھی چپ ہون گے، خطیب اس دن رسول اللہ ہی ہون گے، تے حضور اس دن تے پھر کرم تے فرمان گے نا جناب۔ سانو تو کوئی ادھر پچھتاوا بھی کوئی نہیں، نہ کوئی سانو پریشانی۔ اس دن پھر اسی انہاں کول پوچھاں گے دسو اے تواڈے تے ظلم جڑے کیتے نے اج پائے نے؟ امیہ نسیا نا، کیوں جی مولانا نسیا نہیں؟ موٹا اینج نسی جاندا سی میدان بدر وچ۔ حضرت بلال کیا نپو اس نو داند جڑا ڈکراندے نا او بڑا عجیب آواز کڈدے بڑی خوفناک، تے صحابہ کہندے جدوں اسی اونوں اپنی تلواراں دے تھلے لے آئے نا تے پھر ایویں ڈکراندا سی بدر وچ جویں بیل ڈکراندے نے۔ تے اسی کیا آج کیوں چوں چوں کردا؟ جدوں بلال نو کٹدا سی سمجھ نہیں سی آئی تانوں؟ اسی انہاں کو پوچھنا آج کیوں چوں چوں کردے ہو پترو؟ جدوں مسجداں دے سپیکر اتروا سے سمجھ نہیں سی لگیا کہ مانگ پناہ محمد بخشا بے پرواہ جنابوں، متا کوئی گل اولی نکلے رد ہو جائے اس بابوں۔ او بہوں ڈاڈا ہے، اس واسطے اودے دین نال متھا لان والےاں دا کی بننا ہے؟ کیوں جی انشاءاللہ ان قریب ہو جانا ہے۔ اج تے افتتاح ہویا، اودے یاراں نوں میری طرفوں خوشخبری ہوے، کیوں جی اودے یاراں نوں، اودے ووٹراں نوں، اودے سپورٹراں نوں میری طرفوں وقت تو پہلے مبارکباد ہوے کہ تواڈے یار اللہ رسول دے کار و غضب دے وچ آ رہے ہیں۔ ہاں اور اللہ انہاں نوں مزید اپنے کار و غضب دے وچ لیاوے۔ ہاں یا اللہ انہاں تے اپنا کار و غضب نازل کر، انہاں بلا وجہ کاش کے رسول نو پھٹے لا کے عالم کفر نو خوش کیتا۔ یا اللہ جویں امت مسلمہ غمگین ہوئی اس مسئلے کہ انہاں کفر نو خوش کر دیں، عاشق رسول نو پھٹے لایا، یا اللہ سانو اپنی اکھاں نال انہاں دا تو انجام دکھانا۔ یا اللہ تو تے بڑا ڈاڈا ہے، ہاں تو تے بڑا ڈاڈا ہے، تو تے مظلوماں دی آواں سندا ہے، کیوں جی ہاں تو ساڈیاں اے آواں سن، اور انہاں تے اپنا کار تے انہاں دے یاراں ہوتے بھی، ہاں انہاں دے مددگاراں ہوتے بھی، کیوں اے تیرے نبی دا دامن چھوڑ کے انہاں نال کھڑے ہوئے، تے جڑے تیرے نبی دے دین نال کھڑے ہوئے، مولا انہاں دے دوویں جہاناں تے رحم فرما، انہاں نوں عزتاں دیویں، ایتھے بھی انہاں دیاں شرماں رکھیں، تے پھر قبر وچ بھی تے حشر وچ بھی اپنے محبوب دا خصوصی قرب نصیب فرما۔ اے ہی میری دعا ہے، تے میں تنہائی وچ بھی یہی دعاواں منگدا، یا اللہ اپنے نبی دے دین نو تخت اُتے لیا۔